بسم اللہ الرحمن الرحیم۔ اور سمجھ آ رہی ہے کہ نہیں؟ اور یا نبی پاک علیہ الصلوۃ والسلام نو حاضر ناظر کہنا چھڑ دے یا خود امامت کروانی چھڑ دے۔ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام اونا جیسی ہستی کائنات کے اندر کوئی نہیں۔ وہ جتنے ساڈا استاد آ جائے اسی مسلے تے کھڑیا نہیں ہوتا، تے جڑے پوری کائنات دے استاد نے وہ جتھے او ہون اتنے کوئی دوجا کے بھی امامت کروا سکتا۔ اور نبی پاک نو حاضر ناظر بھی کہنا میں تے کہنا ہے، نالے اپنے گھر بھی بلانا ہے۔ سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں، اور جدو نبی پاک حاضر ناظر نے تو تشریف لے آندی کی ضرورت ہے۔ آئیے میں عرض کر رہا ہوں، میں کسی نو ہٹ کرن واسطے بات نہیں کر رہا، کسی نو نیچیا دکھان واسطے گفتگو نہیں کر رہا، بلکہ اصلاح کرنے واسطے گفتگو کر رہا ہوں۔ لوگو جتے میرا محبوب موجود ہوئے اوتے کسے نبی دی امامت چل سکتی نہیں، اوتے کسے نبی دی امامت نہیں چل سکتی۔ تے اللہ پاک نے سارے نبیاں تے کولو وعدہ لیا سی، جدو میرا نبی آ جائے تاڑیاں نبوتاں دے سکے چل دے ہون، تانوں اپنی نبوتاں دے سکے بند کر کے میرے محبوب دے پیچھے چلنا ہوئے گا۔ تے سارے نبیاں نے اس وعدے دی پاسداری کی دیئے، سارے نبیاں نے میرے نبی دے پیچھے نماز پڑھی ہے۔ تے نبی پاک نو جڑا لقب ملیا وے امام الانبیاء دا مل گیا ہے۔ آقا نے امامت کروائی ہے نبیاں دی۔ او لوگو او کہندے جے اے بے پیرے نے، او یارو ساڈا پیر ہووے جڑا نبیاں دا امام ہے، جڑا ساڈا پیر ہے او نبیاں دا امام ہے۔ عرض میں اے کر رہا سا، نبی پاک علیہ الصلوۃ والسلام ہر جگہ تے حاضر ناظر۔ اے ویکھو سادہ جی بات ہے، جیڑیاں صورتاں مکے نازل ہویاں نے انہاں نوں مکی کہا جاندا وے، جیڑیاں صورتاں مدینے نازل ہویاں نے انہاں نوں مدنی کہا جاندا ہے۔ معلوم ہے ہویا جدو آقا مدینے نے ادو مکے، اور سارے نہیں بولتے، جدو مکے نے ادو مدینے، جدو آقا مکے نے ادو مدینے کوئی نہیں، جدو مدینے نے آقا مکے کوئی نہیں۔ تے جے مکے مدینے ناکا موجود ہوندے پھر مکی مدنی صورتاں نہیں سنونیاں۔ مکی مدنی صورتاں تائیوں ہی نے اسے وجہ تو نے جڑدو آقا مکے چسن، جدو قرآن نازل ہویا مکے دے اندر ادو مکی صورتاں بن گیا، جدو آقا مدینے دے اندر نے تے جڑا ادو قرآن نازل ہویا وے او صورتاں مدنی بن گیا۔ اے تے اللہ پاک دا خاصہ وے کہ اللہ پاک اپنی حکمت اپنی طاقت دے نال ہر جگہ تے موجود ہے۔ اللہ پاک اپنی حکمت اپنی طاقت دے نال ہر جگہ تے موجود ہے۔ اللہ دا قرآن اعلان کر رہا ہے، ما یکون من نجوا ثلاثۃ الا هو رابعهم ولا خمسۃ الا هو سادسهم ولا ادنى من ذلك ولا اکثر الا هو معهم اینما كانوا ثم ينبئهم بما عملوا يوم القيامة إن الله بكل شيء عليم۔ اللہ دا قرآن اعلان کر رہا ہے، تین بندے بات کرن اونا دے اندر چوتھا اللہ ہوندا ہے۔
3 بندے بات کرن چوتھا اللہ ہوندا ہے، 5 بندے سرگوشی کرن چھواں اللہ ہوندا ہے، ود ہون گھٹ ہون ہر ایک دے نال اللہ ہوندا وے۔ تے جے نبی بھی ہوندے تے اللہ پاک اپنے محبوب دا بھی نال ہی تذکرہ کر دے۔ او یارو عرض کر رہا وا اللہ پاک اپنی حکمت اپنی طاقت دے نال ہر جگہ تے موجود نے، آقا ہر جگہ تے موجود۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام حالے دنیا تے تشریف لے کے نہیں آئے، حالے آقا دنیا تے نہیں آئے، ولادت دے اندر کافی عرصہ پیا وے، حالے آقا دنیا تے تشریف لے کے نہیں آئے۔ آقا دا تذکرہ خیر عالم ارواح دے اندر ہو رہا ہے، آقا دا تذکرہ ابراہیم دی دعا دے اندر ہو رہا ہے، آقا دا تذکرہ موسیٰ دی تورات دے اندر ہو رہا وے، آقا دا تذکرہ عیسیٰ دی انجیل دے اندر ہو رہا وے، آقا دا تذکرہ سرداران عرب دی خواب دے اندر ہو رہا وے، آقا دا تذکرہ فضاواں دے اندر ہو رہا وے، آقا دا تذکرہ ہواواں دے اندر ہو رہا وے، آقا دا تذکرہ زمین تے ہو رہا ہے، آسمان تے ہو رہا ہے، آپ دا ذکر عرب دے اندر ہو رہا وے، عجب دے اندر ہو رہا ہے، شرق دے اندر ہو رہا ہے، غرب دے اندر ہو رہا ہے، شمال دے اندر ہو رہا ہے، جنوب دے اندر ہو رہا ہے، خشکی تے ہو رہا ہے، تری تے ہو رہا ہے، الغرض جتے ذکر خدا ہو رہا ہے اوتے ذکر مصطفیٰ ہو رہا ہے، جتے ذکر خدا ہو رہا ہے اوتے ذکر مصطفیٰ ہو رہا ہے۔ آؤ میں تانوں تصور دی دنیا دے اندر مکے لے چلا، بیت اللہ تیار کیتا جا رہا وے، تے بیت اللہ دیا چنائیاں ہو رہی نے، اٹاں تے پتھر لائے جا رہے نے، تے جڑا پتھر لان والا وے او بھی آلہ وے، تے جڑا پتھر پکڑان والا وے او بھی آلہ ہے، پتھر لان والا بھی آلہ تے اٹاں تے گارا پکڑان والا بھی آلہ، پتھر لان والا بھی نبی ہے تے گارا پکڑان والا بھی نبی ہے، تے جڑا گھر بنایا جا رہا وے او گھر ایسا گھر ہے جتے بندہ ایک نماز پڑھے اللہ پاک 1,00,000 نماز دا ثواب عطا فرما دیندے نے۔ تے بابا جی پتہ کی کہندے سن، اللہ بڑی مدت ہوئی اے سکھ دیا نو جوگی سانگ بنان نو جی کردا۔ اللہ سانو سارے نو مکے مدینہ دی زیارت نصیب فرمائے۔ تے بابا جی پتہ کی کہندے نے، اللہ بڑی مدت ہوئی اے سکھ دیا نو جوگی سانگ بنا ننو جی کردا، اللہ تیرے گھر دے دوالے نٹ نٹ کے میرا پیریاں پا ننو جی کردا۔ اللہ تیرا کر ویکاں تیرا در ویکاں، تیرے در وچ رکھ رکھ سر ویکاں، تے جتے ایک نماز دی لگ بن دی اوتے عمر لنگان نو جی کردا۔ بیت اللہ بنا رہے تے جدو بیت اللہ کمپلیٹ ہو جاندہ ہے، حضرت ابراہیم حضرت اسماعیل بیت اللہ نو سامنے رکھ کے تھوڑا جہا دور ہو کے اللہ پاک دے کولو دعا کر دینے، اللہ دے کولو دعا کر دینے۔ ابراہیم کہندے نے اللہ میں تیری توحید دی خاطر جڑا وقت دا حکمران ہے او دی اکھا دے اندر اکھا پا کے
کے گل بات کی تھی اللہ میں تیری توحید دی خاطر اپنا گھر چھڈیا تیری توحید دی خاطر اپنے باپ دی مخالفت کی تھی اللہ تیری توحید دی خاطر اپنے بیوی بچے نو جنگل بیابان دے اندر چھڑ دیتا اللہ تیری رضا دی خاطر اللہ تینو راضی کرن واسطے اپنے بیٹے دے گلے تے چھری رکھ دیتی اللہ میرا دس اور بھی منگن دا ٹائم آیا ہے کہ نہیں آیا اللہ پاک فرماندے نے ابراہیم تیرا وقت آ گیا ہے تو منگتے صحیح لب ہلاتے صحیح لفظ ادا صحیح ہاتھ اٹھاتے صحیح تیرے ہاتھ منہ تے پھرم تو پہلے میں تیری دعا نو قبول کر لواں گا تیرے ہاتھ منہ تے پھرن تو پہلے میں تیری دعا نو قبول کر لواں گا تے جڑے الفاظ انہاں نے کہنے اللہ پاک نے قرآن بنا کے اپنے محبوب دے سینے تے نازل فرما دیتا اللہ پاک فرماندے نے ربنا وابعث فیہم ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم آئیے میں عرض کر رہا سا آقا فرماندے نے میں ابراہیم دی دعا بن کے آیا وا عیسیٰ علیہ السلام دی بشارت بن کے آیا وا آقا علیہ السلام حالے دنیا تے تشریف لے کے نہیں آئے آقا دا تذکرہ تورات دے اندر ہے آقا دا تذکرہ انجیل دے اندر ہے آقا دا تذکرہ زبور دے اندر ہے آئیے تسی ایسی دلیل منگو گے ایسی کی دلیل ہے اللہ پاک دا قرآن اعلان کر رہا وے الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یأمرہم بالمعروف یأمرہم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لہم الطیبات ویحرم علیہم الخبائث ویضع عنہم اسرہم والاغلال التي كانت علیہم فالذین آمنوا بی وعزروا ونصروا واتبعوا النور الذي انزل معه اولئک هم المفلحون آقا دا تذکرہ تورات دے اندر آقا دا تذکرہ انجیل دے اندر آقا دیاں جڑیاں صفات نے اونا دا تذکرہ آسمانی جڑیاں اللہ نے کتابہ نازل فرمایا نے اونا کتابہ دے اندر بھی آقا دا تذکرہ موجود ہے سونے محمد ورگا زلفا حسین حسن چہرہ کمال سونا سارے جہانا وچو آمینہ دلال سونا زلفا حسین حسن زلفا حسین حسن چہرہ کمال سونا سارے جہانا وچو آمینہ دلال سونا تک چہرہ کلمہ پڑھ گے تک چہرہ کلمہ پڑھ گے عالم یہودیاں دے تو جگ تو نرالا حسن و جمال سونا
زلفا حسین حسن چہرہ کمال سونا زلفا حسین حسن چہرہ کمال سونا سارے جہاناں وچوں آمینہ دا لال سونا سارے جہاناں وچوں آمینہ دا لال سونا زمین آسمان وچ تک لے جہاناں وچ زمین آسمان وچ تک لے جہاناں وچ محبوب کبریا دی نہیں ملدا مثال ہونا زمین آسمان وچ تک لے جہاناں وچ محبوب کبریا دی نہیں کوئی ملدا مثال ہونا زلفا حسین حسن چہرہ کمال سونا سارے جہاناں وچوں آمینہ دا لال سونا جے ڈھونڈنا ہے نبی نو ڈھونڈ تو ابو بکر نو جے ڈھونڈنا نبی نو ڈھونڈ ابو بکر نو جے ڈھونڈنا نبی نو ڈھونڈ ابو بکر نو ابو بکر مصطفیٰ دے ہر جاں تے نال ہونا ابو بکر مصطفیٰ دے ہر جاں تے نال ہونا زلفا حسین حسن چہرہ کمال سونا سارے جہاناں وچوں آمینہ دا لال سونا قدماں دی کھڑکڑاہٹ جنتی بھی سن دے حسن قدماں دی کھڑکڑاہٹ جنتی بھی سن دے حسن طیبہ دی گلیاں دے وچ جد تردا بلال ہونا طیبہ دی گلیاں وچ جد تردا بلال ہونا زلفا حسین حسن چہرہ کمال سونا سارے جہاناں وچوں آمینہ دا لال سونا اللہ پاک اپنے قرآن دے اندر اعلان فرما رہے نے الذین یتبعون الرسول النبی الامی الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل آقا علیہ السلام حالے دنیا تے تشریف لے کے نہیں آئے آقا دا تذکرہ تورات دے اندر بھی ہو رہا وے انجیل دے اندر بھی ہو رہا وے زبور دے اندر بھی اللہ دا قرآن اعلان کر رہا وے الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناءہم اور نبی پاک علیہ السلام نو اس طرح پہچان دے جس طرح بندہ اپنے بچیاں نو پہچان کثرت دے نال نبی پاک علیہ السلام دا تذکرہ وے اونا کتابات دے اندر اس وجہ تو اس طرح نبی پاک نو پہچان دے نے صفات تو کمالات تو جس طرح اپنے بچیاں نو بندہ پہچان دے آقا علیہ السلام حالے دنیا تے تشریف لے کے نہیں آئے تے آقا دی تشریف آوری تو 600 سال پہلے حضرت عیسیٰ علیہ السلام اپنی قوم والیاں نو کہندے نے میں تصدیق کرنا یا تورات دی تے تانوں میں ایسے رسول ایسے نبی دی خوشخبری دے لگایا جس دا نام احمد جس دا نام احمد دسن میں تانوں اس تو لگایا کہ تاڑی زندگی دے اندر او نبی آوے تے تانوں اونوں منن دے اندر کسے پریشانی یا ہچکچاہٹ دا سامنا نہ کرنا پوے